تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء اللہ نے فرمایا میں جنوں چاہواں ملکاں دی شاہی عطا کر دیواں جنوں چاہواں ملکاں دی شاہی عطا کر دیواں چاچا شریف جی اللہ فرماتا میں جنوں چاہواں ملکاں دی شاہی دے دیواں عرض کیتی اللہ تو کنوں چاہنا ہے اللہ نے فرمایا میں جنوں چاہواں ملکاں دی شاہی دینا پر اینا میں کسے نو چاہیا ہی نہیں جنہاں میں محمد نو چاہیا میں کسی نے چاہیا ہی نہیں جنہاں میں محمد نو چاہیا ہے تے جنہوں چاہواں نہ ترجمہ ہوئے میں ذمہ دارہ دائیں بھائی علماء بیٹھے نے فرمایا تؤتی الملک من تشاء جنہوں چاہواں ملکاں دی شاہی دے دے ماں تے میں نو سچی دس رب نے جنہاں محمد نو چاہیا کسی نو چاہیا واہ تیریاں میں شہنشاہیاں تو صدقے کملی والیا ہن میرا نبی کی دینا ہے پھر پڑھو قرآن اچھا تے بولو جنہی تو انہوں گنتی آؤں دیئے نا الحمدللہ انہاں میں نو شیر آؤں دینے میں سارے سناواں گا پر پہلے قرآن سن لو الحمدللہ میں حافظ قرآن آنکھوں کے ساری رات قرآن پڑھ دا رہا پر میں انہاں پڑھنا جڑا میرے موضوع دے مطابق تے میرے جنہاں حضم ہو جائے نا بھائی میں انہاں پڑھ کے جاواں گا پڑھئے قرآن بھائی چلو تسی نہیں بولے پھر کدے پڑھ لواں گے کی کرنی بچا کے سبحان اللہ ساری دوینوں دے دو میں نہ لے جاواں آج جڑے انڈیا دے گستاخ نے آج میں تھوڑا انہوں نے پیغام بھی دینا نا یار رب کعبہ دی قسم ہے تھی اچھا جو سبحان اللہ کہہ دی انہیں مسلمانہ سارے کافر مر جاندے اسی تے حضور دے نا تے سبحان اللہ کہہ دی سارے کافر مار دینے اسی الحمدللہ جی اسی کٹھے ہو جائیے پڑھا قرآن اللہ نے رجا فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي فَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ پروردگار نے فرمایا کملی والے جدو بندہ ہوئے میرا سوالی بن جائے تیرا پتہ لگیا اللہ دا بندہ محمد دا سوالی بن سکتا ہے اللہ نے فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي فرمایا کملی والے میرا بندہ جدو تیرا سوالی بن کے آ جائے آکھے میرا رب کتھے بے علامہ جلالی صاحب علامہ نوری صاحب اللہ فرمایا کملی والے میرا بندہ تیرے بوے تے سوالی بن کے بہ جائے اس سوال کرے اللہ کتھے وے میں اللہ نو ملنے آیا فرمایا انی فانی قریب سونے آئے نو کہہ دے رب قریب رب نیڑے وے نو جبانو کاموں کی درین والوں میں کہنا یہ جنا اللہ کہندہ کملی والے آؤ تیرے کھول بہ کے پیا پوچھ دے رب کتھے وے سونے آئے جیڑا بیائی تیرے کھل جاوے رب دور کدوں رہن دے جیڑا تیرے کول رب او دئی کو اچھا جیڑا سبحان اللہ سرطان سے جدا سرطان سرطان سے جدا لو بھائی ہون میں تقریر دی گراؤنڈ بنا لی تمہید میں دونوں سنا لی ہون میں شروع کرن لگا تقریر پتہ چلیا ایتھے رب بھی ملدا ہے اچھا اسی لکھا روپیہ لگا کے کعبہ بکھر جانے حاجی جا رہے نا اللہ سارے اندر نصیب اچ کر میں مدینہ طیبہ چند دن پہلے حاضری دے کے آیا الحمدللہ علامہ صاحب میرے بابا جی تاجدار چورو شریف فرماتے نے سی حج کرن گئے تے مائی وڈیری نا ساڑے نال پاکستان دی ٹوڑ کے پینڈو جی مائی وہ جدو مائی کعبے دا طواف کرے نا تے حجر اسود دے سامنے آوے نا تے اے اس طرح کر کے نا استلام کر کے آخر ربا بخش دے چنگا رہ جائے گا پھر چکر لگا کے آوے نا تے پینڈو جی مائی تے کرے
ربا بخش دے چنگا رہ جائے گا. پھر چکر لگا کے آوے تے استلام کر کے آکھے ربا بخش دے چنگا رہ جائے گا. آپ فرما دے جو سارے ارکان ادا کر لے اساں کعبے دے ویڑے چ کھلار کے مانو پوچھیا اماں اینی دورو اللہ نے تینوں اپنے گھر بلائے تے او دے ویڑے چ کھلو کے انہوں دھمکیاں لگائی جانی ہیں کہ نہ بخشے تے کی کریں گی. تے مائی رو پئی تے رو کے تے کعبے ول ویکھ کے کہن لگی میں کی کر لینا, میں تے اونجی رب نو پئی آکھنیاں ایتھے ہی بخش دے چنگا رہ جائے گا نہیں تے میں مدینے ٹر جانا ہے. تے میں مدینے ٹر جانا ہے. اوتھے تے وعدہ کیتا ہی نا آئی تیرے بوئے تے گئے تے میں کوئی پھر دور ہاں جڑے آئی تیرے بوئے تے گئے. ترجمہ کروا کے دیواں حضرت پیر باہو کولو بے مرشد نال تے میں کدے بولیا ہی نہیں نا مرشد والا بولے سبحان اللہ. ایک دے ٹولیاں دا نام لواں تے ماشاءاللہ لاہور تے کاموں کی مرید کے پتہ نہیں کتھوں کتھوں میں سارے نوجوان دیکھ رہے روزانہ میں سننے والے انہاں میں علامہ دینا کہ آسی صاحب ساڑھے محلیاں چاہوں تے نہیں سبحان اللہ کروان دیو تے ٹپے والے تواڈے کول بول ہی نہیں کہ تواڈی بھی عزت دا معاملہ روند نہ مارو تے اونچا بولو سبحان اللہ. فرشتے جھک جھک پورا سال ایک دوسرے نو کہن آؤ گلی ہے جتھے نبی دا میلاد ہوندا تے سنی سبحان اللہ کہہ کے جان دے. عارفان دے سلطان کی ڈا مٹھا جا ترجمہ فرمایا آپ ہی رجا فرما دینے نا رب عرش مولا تے نا رب خانے کعبے نا رب علم کتابی لبیا نا رب وچ محراب گنگا تیرتھ مول نہ ملیا مارے پینڈے بے حساب جد دا مرشد ملیا باہو میرے چھٹ گئے کل عذاب. آمین آمین سرطان سجدہ سرطان شاباش فقتلو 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 زندہ باد زندہ باد شاباش. یہ بچے والے ویکھنا لمحہ سے میں نے گلی یاد آ گئی. شاجی 1956 عیسوی دی تاریخ لے تحریک ختم نبوت راول پنڈی دا بازار اے نکے نکے بچے نا تاج دار ختم نبوت دے نعرے نوجوان 1956 عیسوی دے اندر راول پنڈی دے بازار چ لگا رہے. محمد خان دا گورنر جنرل سی پاکستان دا اس ویلے تو انہیں حکم دیتا کہ اس جلوس تے گولی چلا دیو. گولی چل گئی لوگ شہید ہو رہے ڈگ رہے کچھ گرفتار ہو گئے. وہ جڑے گرفتار ہوئے نا انہاں چ 10 سال دا چھوٹا جا سنیاں دا بچہ بھی سی. گرفتار کر کے جدو تھانے لے کے گئے تے تھانے دار وہ بچے نو کہندا مرغا بن جا. بچہ مرغا بن گیا نے کن پکڑ لے تے تھانے دار کہندا بچہ تینوں میں کنیاں جتیاں مارا تے بچہ کن پکڑے تھانے دار نو کہندا اونیاں ہی مار لے جنیاں قیامت نو کھا سکدا ہے. اونیاں ہی مار لے جنیاں قیامت نو کھا سکدا ہے. سچی دسا تے جب تک آ بچیاں دا ساڈیاں دا اے جوش تے جذبہ تے میری ملت دے نوجوان دا زندہ ہے نا کون ہے جڑا میرے نبی دی گستاخی کر کے تے وکھاوے. رب کعبہ دی قسم ہے غازی لمدین تے ملک ممتاز قادری سانو آج تے سمجھ آیا ہے او میرے نبی دے غلاموں انہاں گستاخاں نو دس کے رہا جے اسی نبی پیچھے مر سکنے ہاں تے مار بھی سکنے ہاں. ساڈی تے ماں جمدیں کان چ اذان سنا دیندی ہے. او پتہ کیوں سنا دی ہے؟ ساڈی امی کان چ اذان جمدیں اس بات تے سنا دی ہے کہ
پتر دے ناکنا وچ محمد عربی دا نا چلا جائے انہوں پتہ لگے میں آیا بھی محمد دے نا تے وہاں تے میں جانا بھی محمد دے نا تے آئی تے ماما سمجھا دیگا ازان سنا کے کہنے گرامی قدر حضرات او جڑا نبی کو لبے جائے انہوں رب بھی مل دائے کی مل دائے یہ تے آگے جا کے انشاءاللہ عرض کرنا نا اے نوجوانے تک بیٹھے دونوں نے منو آکھا جی گل ضرور سنایا جائے میں سنائی دے وہاں اچھا بولو یہ تو خدا کی بھی مل دائے اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام رات نو بنی اسرائیل قوم نو لے کے نکلے نا جدو پیچھے فرعون دا لشکر اگے دریائے کلزم علامہ صفدر رضا نوری صاحب پیچھے فرعون دا لشکر قوم نے جدو اگے دریا تے پیچھے لشکر فرعون دا بیکھیا تے حضرت موسیٰ وال قوم بیکھ کے کہنے لگے انا لمدرکون آج تے پھڑے گئے آج تے بھائی سادہ پنجابی دا ترجمہ انا لمدرکون کہنے لگے آج تے پھڑے گئے حضرت موسیٰ نے اپنی قوم وال چہرہ انور کیتا ایک خطاب کیتا کی خطاب کیتا پڑھئے قرآن اچھا بولو جنہوں قرآن تے صاحب قرآن نال پیار ہے اللہ دے نبی حضرت موسیٰ کلیم نے فرمایا قال کلا انما یا ربی سیہدی اللہ دے نبی موسیٰ نے فرمایا میرے غلاموں گھبرایا جنا انما یا ربی میرا رب میرے نالے لکھاں بنی اسرائیلیاں جو کھلو گئے اللہ دے نبی موسیٰ نے فرمایا میرا رب میرے نالے تسی کیوں گھبران دے ہو میرا رب میرے نالے جدو ہجرتی رات آئی صدیق نے نبی نو گودی جو لٹایا ہے ادھر ابو جال اپنا لشکر لکھی آیا ہوں کہ صدیق نے آقا دے اتھر آگئے عرض کی تھی کملی والی آج تے پھڑے گئے آج تے پھڑے گئے میرے نبی اٹھ کے فرمایا صدیق گھبراویں نہ فرمایا لا تحزن ان اللہ معنا فرمایا اللہ سادے نالے اللہ سادے نالے بنی اسرائیل نے آکھیا پھڑے گئے کہ نبی نے آکھیا اللہ میرے نالے جدو صدیق نے آکھیا پھڑے گئے میرے آقا نے اے نہیں فرمایا اللہ میرے نال فرمایا ان اللہ معنا اللہ سادے نالے میرے نبی نے دسے آؤ جیڑا میرے نالے رب او دہی نال بھائی جڑا آئی در مصطفیٰ تے فیصلہ آباد ہے کہ بہت بڑے خطیب گزرے ان تاریخ حضرت علامہ پیر سید افتخار الحسن شاہ زیدی رحمت اللہ علیہ آپ فرماتے ہوتے سن تقریرہ چکے میں ایک دن نا ٹرین تے سفر کر رہا تھا ٹکٹ لینا بھول گیا ٹرین ٹوری نا تے آپ فرماتے نے چیک کر جدو ٹکٹ چیک کرنے واسطے آ رہا نا تے میں نے خیال آیا اوہو میں تے ٹکٹ لینا بھول گیا آپ فرماتے نے میں نے خیال آیا یا تے میں نے ٹرین تو اتار دے گا یا 11 جو نا جرمانہ کرے گا تو یا میں نے گرفتار کرا دے گا فرماتے نے گھبراہٹ چنا میں ٹرین دے ڈبے چے اس طرح کر کے جھاتی ماری کوئی واقع بندہ ہی مل جائے فرماتے نے میں دیکھا کہ او اگلی سیٹ تے کہ بڑا سونا جا بابا بیٹھا کہ بابا کون ہے تاجدار چورا شریف برے صغیر دیاں 72 گدیاں دا پیر میرے سائیں تاجدار چورا شریف دے دادا جان حضرت بابا جی پیر سید حیدر شاہ بادشاہ تاجدار چورا شریف رحمت اللہ تعالی علیہ او جدو آیا نا چکر قریب تے آ کے کہندا مولوی جی ٹکٹ تے آ فرماتے نے میں اونا نالا میں بھائی اپنے اپنے مرشد دا تصور کرو اکھ بند کر کے ایک باری سارے بولو بلا میں اونا نالا میں اپنے اپنے مرشد دا تصور میں اونا نالا او چیک کر جا کے بابا جی نے کہندا بابا جی ٹکٹ آپ دے نال آپ دا خادم بیٹھا سی یعنی بندے آپ دو سن جدوں نے ٹکٹ منگی تے آپ نے 3 ٹکٹ چیک کرائے چیک کر جدوں ٹکٹ چیک کر کے ٹر گیا تے پھر افتخار الحسن شاہ زیدی فرماتے نے میں اٹھ کے بابا جی کو لا گیا تے میں کہا حضور بندے تسی 2 تے ٹکٹاں 3 کیوں لئیاں تے ہس کے فرماتے نے مینوں پتہ سی کو بغیر ٹکٹا بھی آ ہی جاندا ہے کوئی بغیر ٹکٹا بھی آئی جاندہ کموں کی والے کیسا منظر آوے گا
جدو قیامت والے دن اسا گناہگار جنت والے ٹرنا فرشتیاں نے پوچھنا تسی کدھر آ رہے ہو حضرت صدیق اکبر والی اشارہ کر کے کہنا ہے اسی اونا نالا فرشتیاں پوچھنا انہوں کیوں لے کے آ رہے ہو صدیق اکبر نبی والی اشارہ کر کے کہنا میں اونا نبی نے غارے جو فرمایا سی ان اللہ معنا تو میرے نالے تے جڑا میرے نالے اللہ او دائی نالے ترجمہ کرواواں تواڈے شہر دا زینت مجاہد اہل سنت حضرت علامہ مولانا محمد اکرم رضوی رحمۃ اللہ علیہ شعر پڑھ دے ہوندے سن پڑھا بھائی ہن تے بولو سبحان اللہ آپ نا اے چھاڑا میں ساری تمہید سنائی نا اینو ایک ہی جملے چ آپ پڑھ دے ہوندے سن او کی آپ فرمان دے ہوندے سن کر ذکر مدینے والے دا تے بیچ بھلائی تیری ہے ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ہے ہاتھ چکے میرے نال ایک باری سارے بولو ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ہے ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ہے یہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہیں ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ہے نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ نعرہ حیدری رسول اللہ ہون بولو سبحان اللہ گرامی قدر پتہ چلے آئے ہو دروازہ جتو خدا بھی مل جائے خدا دا قرب مل جائے ان اللہ معانا جڑا نبی دے کول ہو جاوے نبی کول آ جاوے انہوں رب دا قرب مل جاوے ایدتے وضاحت دیوہ وقت درکارے ہن میرا نبی جنت بھی لینا ہے عربی آیا میرے نبی کول تے کہنے لگا کچھ دیو کچھ دیو صحابہ فرماتے نے نبی کریم خورے کیڑی موج چسا نبی پاک فرماتے نے مانگ جو مانگنا ہے کہنے لگا میں لگا جے مانگنا فرما مانگنا اکھے مانگن لگا فرما مانگنا مانگنا اکھے مانگن لگا فرما مانگنا صحابہ فرماتے نے سانو خیال آیا تھوڑا بھی مانگیا تو جنت پہ مانگے گا ہی بھائی بڑیاں بارگاہ مانچو بڑیاں شیمہ مانگی دیا نے نا صحابہ فرماتے نے اساں خیال کیتا ہوں نبی پاک نے انہوں فری ہینڈ دے دیتا ہے جو مرضی مانگ تے جنت مانگے گا تے وہ کہنے لگا جی منوں ایک اونٹ دے دیو کی دے دیو اونٹ دے دیو میرے نبی حضرت مولا علی نے فرمایا اونٹ دے دیو وہ اونٹ لے کے ٹریا تے نبی پاک فرماتے نے جا موسیٰ دی مائی جنہ میں نہیں مانگیا موسیٰ دی مائی جنہ میں نہیں مانگیا صحابہ انہوں کو دے والو ہٹ کے نبی پاک والے ویکھن لگ پہ تے عرض کیتی یا رسول اللہ موسیٰ دی مائی والی کیڑی گل ہے ذرا اے بھی سناؤ حضور نے فرمایا آؤ میں تو ہنو کہانی سناواں میں بھی سناواں اللہ دے
نبی موسیٰ کلیم علیہ السلام ایک دن ملک انطاکیہ تو ملک شام ہجرت کر کے جا رہے رستے چک دریا آیا تے اللہ کریم نے فرمایا اس دریا دے وچ حضرت یوسف دی قبر ہے، قبر کھودو، یوسف نو باہر نکالو، نال لے کے جاؤ، اتھے جا کے مصر وچ مزار بناؤ۔ اللہ دے نبی موسیٰ کلیم نے عرض کی قبر دسو یا اللہ کتھے؟ اللہ فرما تو ہاڈے لشکر وچ ایک مائی ہے، او مائی نو پتہ یوسف دی قبر کتھے ہوئے، مائی کو لو پوچھو۔ حضرت موسیٰ کلیم نے فرما بھائی میرے لشکر چ کو مائی ہے، انہوں پتہ یوسف دی قبر کتھے ہوئے۔ مائی نہ لاٹھی ٹیک دی آ گئی تے اگے آ کے کہہ دی جی مینوں پتہ یوسف دی قبر کتھے ہوئے۔ آپ نے فرمایا ماں جی دسو نا۔ اللہ نے فرمایا یوسف علیہ السلام دی میت مبارکہ نو اساں نال لے کے جانا ہے تے دسو کتھے ہوئے۔ تے مائی موسیٰ دے چہرے وال ویکھ کے کہن لگی ایویں دس دیواں۔ فرمایا مائی جی پھر کیویں دسنا ہے؟ تے مائی کہن لگی میرے نال سودا کرو تے تسی سبحان اللہ گھر جا کے بولے یا اللہ جڑا اچھا بولے امی نو امی جی کہے کرے ہونے لگ پتہ نہیں جانا کیونکہ امی نو تے جی کہیں دے نہیں نا ہون تے جیاں نو جی کہیں دے او بولے جڑا امی نو بھی جی کہیں دے جڑا ابو نو جی کہہ کے بلاندہ ہاتھ چاہ کے بولے سبحان اللہ یا اللہ 5 ویلے تو نمازی ہو جاوے جڑا اچھا بولے سبحان اللہ او تے صغیرہ کبیرہ گناہ معاف ہو جان جڑا اچھا بولے سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ۔ سٹیج والے ان تو میں کہنا ہی نہیں نا بندے چودھری بٹھا چھڑ دینے ڈر بھی لگتا ہے۔ حضرت میاں شیر محمد شرف پوری رحمت اللہ علیہ کل مرید آکے پوچھے دا بابا جی یہ لوگ نام نہ چودھری لکھ دینے چودھری دا مطلب کی ہوندہ کنوں کہہ دینے فرما پتر چودھری 2 ہوندے نے حضور کیڑے فرما جے تو کل مربی ہونو چودھری ہوندہ ہے مال ڈنگر بال ہوئے وہ چودھری ہوندہ ہے پتر بینک بیلنس ٹھیک ہوئے گڑی شڑی نوکر چاکر ہون ڈیرے داری ہوئے انہوں چودھری کہہ دینے حضور دوسرا چودھری کیڑا ہوندہ ہے فرما پتر مربیاں والا چودھری مر جائے چودھر مک جاندی ہے محمد دا کمی بن کے مر جائے قبر چوی چودھر جوندی روے گی جڑا سرکار دا کمی بن کے بیٹھا او بولے سبحان اللہ۔ سبحان اللہ۔ مائی کہنے لگی میں ہمیں دس دیں فرمایا کی مائی کہنے لگی سودا کرو فرمایا جی کہنے لگی یا نبی اللہ پھر سودا ہے کہ قیامت نو جنت جتھے تو ہاڈا محل ہوئے نا نالی میرا بھی کوارٹر ہوئے۔ حضرت موسیٰ کلیم فرمان لگے مائی جی گل جنت تک ٹھیک ہے پر میں نبیاں والے مقام تے ہونا ہے تو سا امتیاں والے مقام تے تو سی ہون میری ریس تے نہ کرو تے گل جنت تک رکھو۔ مائی نو پتہ سی نبی دا بوا ہے تے بڑیاں بارگاہ چ بڑیاں شیواں مگیریاں نے مائی کہن لگی نا نبی اللہ میں جنت بھی لانی ہے جنت تہاڈا ساتھ بھی لینا ہے۔ اللہ دے نبی موسیٰ نے عرض کی دی اللہ مائی تے من دی نہیں عرض کی دی اللہ مائی جنت بھی مانگ دیئے جنت میرا ساتھ بھی مانگ دیئے۔ اللہ نے فرمایا موسیٰ تو ہاں کر جنت اسائی دینی ہاں تے کر سوڑیا چاچا شریف جی میرا دل کر دا ہاں والی گل بھی سنا دے گا۔ اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام جدو مصر دے بادشاہ بنے تے سواری تے بیٹھ کے جنگل چ گزرے جبریل آ کے مہار پکڑ کے آکھیا عرض کی تھی اردا کے اندر کہ ذرا سواری تو نیچے آؤ نا آپ نیچے آئے عرض کی تھی اللہ فرماندا او ککھاں دی کلی وچ جاؤ آپ کلی چ گئے تے ویکھیا کہ مائی وڈیری بیٹھی تے چرخا پہ کتے تے مائی دے منہ وچ دند بھی کوئی نہیں پر مائی ہر چرخے دے گیڑے تے پتہ کی آکھے یوسف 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 اللہ دے نبی حضرت موسیٰ نے عرض کی تھی اللہ حکم ہوئے اللہ فرمایا مائی نو نال لے کے جاؤ تے دن شادی کرو عرض کی تھی اللہ مائی کون ہے اللہ فرمایا زلیخا موسیٰ حضرت یوسف رو پہ تے رو کے عرض کی تھی کہتے او دور سی کہ اے نوجوان لڑکی سی تے مصر دی ملکہ سی دھرتی تے اے دے ورگی حسین عورت کوئی نہیں تے میرے جا حسین مرد کوئی نہیں اے میں نو کمرے چ لے گئی 7ویں کمرے چ 7 تالے لگا کے 7ویں کوٹھڑی چ جا کے نے دوپٹہ اتار کے تے میں نو آکھیا سی قالت حیت لک یوسف جلدی کر تیری عزت دی قسم میں تو ادو آکھیا سی قال معاذ اللہ دی پناہ تے جدو جوان سی دولتاں والی حسن والی میں تے ادو اے دے ول نہیں ویکھیا ہن تے مائی وڈیری منہ چ دند بھی کوئی نہیں ککھاں دی کلی چ چرخے پہ کٹ دی ہن کی ویکھاں ادو آواز آئی یوسف تو ہاں تے کر جوانی اساں ہی دینی ہے
یوسف نے ہاں کی تھی، زلیخا جوان ہو گئی، شادی بھی ہو گئی تے بچے بھی ہو گئے. پتہ لگیا اے تے او دے یاراں دی ہاں تے مکدی ہے نا گل تے او دے ماہی تے او دے محبوباں دی ہاں تے مکدی. اللہ فرما موسیٰ تو ہاں تے کر. موسیٰ نے ہاں کی تھی، مائی نہ وعدہ ہو گیا جنت جتھے میرا محل نال ہی تو آڈا بھی کوارٹر ہوئے گا. مائی جی لو بھائی مائی دے نال حضرت موسیٰ دی ایگریمنٹ جدو ہو گیا نا تے مائی نے حضرت یوسف دی قبر دا قصہ دسیا. میں نے سچی دسیو کاموں کی والے ہو او یار رب دا موسیٰ کلیم جنت دے سکتا ہے تے حسین دا نانا مصطفیٰ کریم جنت نہیں دے سکتا. لے چلنا حضرت میاں محمد بخش دے دربار ہوتے یارو چاہ بولو سبحان اللہ. اجے تے میں شروع ہویا کئیاں دا رنگ اڑ گیا لگدا نہیں میں جلدی جان چھڑ دے ماں گا بندے پھر بھی متھے لگنا ہوتا بھائی. چلیے بھائی میاں ہاتھ چکنے سے گل دی نشانی ہوتی ہے کہ میں زندہ بھی یہاں تے جاگدا بھی. میں ہاتھ اس واسطے نہیں کھڑے کرواندہ کہ تواڈا ہاتھ کھڑا کرنے چ میرا کوئی فائدہ ممبر رسول تے بیٹھا میرا کوئی فائدہ نہیں، مگر ہاتھ اس واسطے کھڑے کروا رہے ہیں. اللہ نے قرآن مجید وچ فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم. اللہ فرماندا قیامت نو زباناں بند ہو جان گیاں ہاتھ بولن گے. تے میرا جی کردا جدو اللہ ہاتھ نو پوچھے قیامت نو میرے تے تہاڈے بندہ کی کردا سی تے ہاتھ کہے یا اللہ معاف کر دے جو بھی کردا سی. جدو کملی والے دا نام آندا سی میں اونچا ہو کے سبحان اللہ کہدا سا. عارف کری رحمت اللہ علیہ فرما دے تینوں قوت آیا ہے تینوں قوت آیا ہے بخشی مولا سب خلقت بخشاویں ہندے زور سوال نہ موڑے تے نبی کریم کہاں ہے. نوجوانوں ساڈے بوئے منگتا ہے آج ایسی خالی نہیں جان دیں دے کتے دو جہاں ہی منگتے بن کے کھڑے ہون. رب کعبہ دی قسم قیامت دینے ہوئے گا سارے نبی بھی جدو نفسی نفسی پکار دے ہونگے کہ سارے نبی اپنی امتہ لے کے سوے نبی در مصطفیٰ دے منگتے بن جانگے. اللہ حضرت فرما دینے انبیاء ڈھونڈتے پھرتے ہم وسیلہ تیرا میں مقدی مکا دیواں ایکو جملے جی معاشر دے مدان دا منظر عرض کر دیواں. علامہ جلالی صاحب سارے نبی نفسی نفسی کہندے ہونگے میرا نبی امتی امتی کہندہ ہوئے گا. نالے میں جملہ عرض کر دیواں قیامت میدان ہوئے گا گناہاں دیاں پنڈاں سا سارے چکیاں ہونگیاں سارے نو اپنی اپنی پئی ہوئے گی سارے نو اپنی اپنی پئی ہوئے گی محمد نو سارے دی پئی ہوئے. سبحان اللہ. نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت ختم تک نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حاضری نعرہ حاضری. حسینیت کی فضا تو ہے نا گلی گلی میں صدا تو ہے نا حسین کے در سے کھاک لینا اس میں بھی شفا تو ہے نا نعرہ حاضری. ہون فرمائشاں دا سلسلہ شروع ہو گیا پرچیاں نل جیب بھر گئی میری بھائی آپ بھی سنا دیو آپ بھی سنا دیو. یہ سارا کچھ جی سارا کچھ میں ہی سنایا بھائی نیٹ بھریا پڑیا ہزارہ موضوعات نل. میں عادت کریمہ دے جوڑیں دا صدقہ جڑا موضوع شروع کر لوں انہوں شروع تو آخر تک پہنچا کے آنا یہ عادت میری. مگر میں چونکہ فرمائشاں بھی پوریاں کرنی ہیں میرا جلدی جلدی میں بات نو ہولے ہولے سمیٹ دا بھی جاواں. کریے شروع. حضرت قطادہ دی اکھ وچ لگ گیا تیر. بڑی معروف حدیث ہے میرے الفاظ سے سنو. اکھ تیر لگ گیا تے اکھ نکل گئی. اکھ رکھی ہاتھ ہوتے تے آگے در مصطفیٰ تے عرض کی تھی میری اکھ نکل گئی ہے تے مینوں اکھ دیو مینوں اکھ دیو. بھائی اکھ تے اللہ دے اندر نا پر وہ آگے در مصطفیٰ تے کیوں اج لوگ کہتے ہیں نبیاں ولیاں تو منگیاں شرک ہو جاندہ ہے.
اسی تے لکھ روپیہ لگا کے کعبہ ویکھن جانے انہوں نے کعبہ گھر دے سامنے لگدا سی پر وہ کعبے وال نہیں نہ گئے وہ کعبے والے دے محبوب کو لاگے کہ جنہاں تو نہ دے میں انہوں نے تیرا رب بھی کدو دیندا ہے اے انج کر کے اکھ پکڑ کے نہ تے میرے نبی فرماتے نے میں سودا نہیں کردا جی یا رسول اللہ فرمایا اکھ لینیاں کہ جنت لینیاں اکھ لینیاں کہ اولاد والی نے دسیا کوئی یہ نہ کہے نبی اور اکھ ہی دے دینے فرمایا میں اکھ بھی دے لینا میں جنت بھی دے لینا صحابی نے فرمایا دس اکھ لینیاں کہ جنت لینیاں ہاتھ جوڑ کے عرض کی دی کملی والے آؤ میں تے اکھ لینے آیا جنت دی گلے پئی ٹور لئی جائے کریم دا جڑا منہ کڑیاں پوریاں کر دیندا ہے انہو لقول رسول کریم عرض کی دی کملی والے تیرے کریم رب نے تینوں کریم بنایا ہے ان سونیا جنت دی گل تے پئی ٹور لئی جائے سودا انج کر لینے اکھ میری مرضی نال دے دے جنت اپنی مرضی نال دے انج کر کے اکھ پکڑ کے میرے نبی مقام تے رکھ کے نا لو جی آپریشن ہو گیا اکھ دا ایک بڑا اچھا آئی سپیشلسٹ ہوئے تے مائیاں بابے کے دوسرے نو کہندے نے او دے کولو آپریشن اکھ دا کراؤ بڑی چنگی اکھ بنا دے تے جد آپریشن ہی کملی والا کر دے بھائی اکھ بھی دیتی تے جنت بھی دیتی ہارون رشید بادشاہ دی بیوی زبیدہ تاریخ وچ بڑی مشہور خاتون گزری ہے جن نے بغداد تو لے کے مکے تک نہر زبیدہ بنا دیتی حاجیوں نے پانی پلان واسطے ایک خواب پیچھے دریائے دجلہ دی سیر پہ کر دی تھے اتھے وقت دا درویش تے مجذوب ولی حضرت بہلول دنا رحمت اللہ علیہ نا دریائے دجلہ دی ریت کٹھی کر کے نا تے اپنے پیر دے اتھے چھوٹے چھوٹے گروندے تے گھر پہ بنا دینے زبیدہ قریب تو گزری کہنے لگی بابا جی کی پہ کر دیو فرمایا جنت چو کوٹھے پہ بنانا تے کہندی کو بیچ دے بھی ہو فرمایا کو گاہک ملے تے بیچ دینے تے کہندی حضور کنے دا بیچ دیو فرمایا کو 10 دینار دے تے جنت دا کوٹھا بیچ دینے بی بی زبیدہ نے 10 دینار دیتے بابا جی نے 10 دینار پکڑ کے دریائے دجلہ سے سٹے تے ایک گھروں دا ڈھا کے تے فرماما لگے جا بی بی زبیدہ تیرا جنت وچ محل پکا ہو گیا ہے بی بی زبیدہ جب رات نو اپنے محلے چاہی تے ہارون رشید نے پوچھا بیگم اج دن کیسا گزریا آکھیا اج دریائے دجلہ دی سیر کرن گئی سا تے حضرت بہلول دنا رحمت اللہ علیہ اتھے ریت دے گھر تے گھروں دے پہ بنا دے سن میں پوچھا کی کر دے ہو فرمایا جنت چو کوٹھے پہ بنانا میں عرض کیتی کو بیچ دے بھی ہو فرمایا کو گاہک ملے بیچ دینے ہاں میں عرض کیتی کتنے دا فرما دے 10 دینار میں 10 دینار دیتے تے بابے نے دریا چ سٹ دیتے اصل وچ اس دریا دے کنارے تے نا 2 یتیم بچے مچھلیاں پکڑن آندے سن ایک بہن تے ایک بھائی وہ مچھلی پکڑ کے جدوں گھر جاندے تے ماں جدوں بچڑی دا پیٹ چا کر دی وچوں دینار نکل دے سن بابا اس کنارے بیٹھ کے اس کنارے والے دا رزق دا اہتمام پیا کردا سی آکھیا میرا ایک گھروں دا ڈھا کے تے بابے نے فرمایا جا جنت چ کوٹھا پکا ہو گیا بادشاہ کہنے لگا بی بی 10 دینار ضائع کر دیتے جنت دے کوٹھے کوئی انج مل دینے نوجوانوں رات میں جڑے میاں بی بی لیٹ گئے ہارون رشید خواب وچ جنت دی سیر پیا کر دے نوجوانوں ویکھے کہ محل تے زبیدہ دا نام لکھے آئی اندر جاون لگا فریدے نے دھکا مارے آئی آکھیا میری بیوی دا محل ہے فریدے آکھیا نا نا ایتھے ہویا ہوندا جن خریدے آیا ہوندا ہے ادھی رات ویلے اکھ کھل گئی ہارون رشید دریائے دجلہ دے کنارے آیا ویکھیا بہلول دا نا گھروں دے پہ بنا دینے عرض کیتی لجپالا کی پہ کر دے ہو فرمایا جنت چ کوٹھے پہ بنانا عرض کیتی کو بیچ دے بھی ہو فرمایا گاہک ملے بیچ دینے ہو حضور کنے دا بیچ دے ہو فرمایا ہیریاں دا پیالہ بھر کے لینے ہو ہارون نے عرض کیتی لجپالا میری بیوی نو 10 دیناراں دا بیچے ہو مینوں ہیریاں دا پیالہ بھر کے بیچ دے ہو فرمان لگے بادشاہ کیڑا سودا ویکھ کے کرے اونوں مہنگا بیچنے پتہ چلیا جنت دے سودے تے محمد دے نوکر کر لیندے نے کملی والے دے نوکر کر لیندے نے ہن میں تانوں اے جڑیاں فرمائشاں نے نا میں اپنے موضوع دے وچ وچ رکھے فرمائشاں سنا دے بولے ہی نہیں سبحان اللہ اچھا بولو علامہ نوری صاحب کوئی نہ سوالی جن بوئیوں تو ٹالیا
بھائی کوئی نہ سوالی جنہیں بوے تو ڈالیا کوئی نہ سوالی جنہیں بوے تو ڈالیا اسی جدوں ڈگے سانو اسے نے سنبھالیا اسی جدوں ڈگے سانو اسے نے سنبھالیا میرے نبی مدینہ دی گلی چ جا رہے تھے حضرت داعیہ کلبی ملے بڑی فرمائش میں آئی حضرت داعیہ کلبی والا واقعہ سنا پیر پڑے ہو یہ بیٹے اچھا جی اچھا سبحان اللہ جی کتنے 15 منٹ اور لگی ٹھیک ہے یہ کریں جلدی کریے بسم اللہ اچھا جی سبحان اللہ جی تو میں نے پہلے 200 خدا دے دے میں 10 منٹ والی تقریر کر لینا الحمدللہ میں نے پہلے 10 دیتے نا بھائی حضرت داعیہ کلبی والا واقعہ سن لو تو بس بھائی اجازت کہہ رہے کوئی انتظامیہ والو وقت نہ تھوڑا ملے ذرا تو میں بس مختصر کر کے رکھا جی کون ہے والی صلی اللہ علیہ وسلم گزرے تھے کچھ سونا جنو جوان میرے نبی نو ملا ایڈا سونا کے علاوہ بدر الدینانی فرماتے نے چہرے تے نقاب رکھ دے کہ کوئی عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے علامہ عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ علیہ مدارج النبوۃ فرماتے ہیں اتنا حسین ہے کہ عورتاں دروازے پیچھے چھپ کے ادھر رستہ اڑیک دیا کہ کد گزرے تے ویکھ لے او کنا کو سونا ہوے گا جڑا میرے نبی نو سونا لگا ہوے گا رات نو میرے کریم نے دعا کی تھی عرض کی تھی اللہم ارزق الاسلام تحیات قلبی عرض کی تھی یا اللہ ایڈا سونا بنائے تے دوزخ چ ساڑن لی بنایا انہوں میری غلامی عطا کر میں نے جنت دا وارث بنا دے رات نو دعا کی تھی تو تحیات قلبی رون دے میرے نبی دے قدمہ چاہ گئے عرض کی تھی سونیا میں 700 افراد قبیلے دا سرداراں پیغام سناؤ جڑا اللہ نے دے کے بھیجے میرے نبی نے اللہ دی وحدانیت تے اپنی ختمی رسالت دا اعلان سنایا عرض کی تھی سونیا میں کلمہ تے پڑھ لواں مگر میں گناہی نے کتنے تیرے رب نے مینوں معافی نہیں کرنا میرے آقا فرما تو میرا کلمہ پڑھ جڑا میرے نال ہو جائے نا میرا رب نال ایگریمنٹ رب انہوں کچھ نہیں کہندا انہیں کلمہ پڑھیا تے رو پہ حضور نے فرما ہن کیوں رونا عرض کی تھی یا سید العالمین آج بھی ایک گناہ یاد تیرے اللہ نے وہ نہیں معاف کرنا میرے کریم نے فرما تو وہ بھی سنا عرض کی تھی میں جڑے قبیلے دا سرداراں سی پتر پال لینے تے بیٹیاں زندہ ہی دفن کر دیتے میں اپنے قبیلے دی 70 بچیاں زندہ دفن کر کے آیا آج بھی کئی ظالم لوگ ایسے نے نا وہ تساں ویکھیا نا میاں والی دا نوجوان جنہیں 2-4 مہینے پہلے 7 مہینے دی بیٹی نو 5 گولیاں مار کے قتل کر دیتا کہ پتر کیوں نہیں ہویا کئی ظالم ایسے نے کسی دے گھر 1 2 3 4 بیٹیاں ہوواں تے کہندے بڑا افسوس ہویا تواڈے گھر پھر بیٹی پیدا ہو گئی ظالمات اس نبی دا کلمہ پڑھیا جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی فرشتے مبارکہ دے رہا ہے سارے اللہ فرماتا یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور اللہ فرماتا میں جنوں چاہاں بیٹیاں دیواں تو جنوں چاہاں بیٹے دیواں اللہ نے قرآن وچ پتراں دا ذکر بعد وچ کیتا تے دھیاں دا ذکر پہلے کیتا اللہ فرماتا واذا الموءودۃ سئلت بأی ذنب قتلت اللہ فرماتا قیامت میں بیٹیاں باپ دا گریبان پکڑ کے پوچھن گیاں بابا مینوں کیوں ماریا سی اس دن باپ کو کوئی جواب نہیں ہوے گا اس کی میں 70 بچیاں دفن کر کے میرے نبی زاروں کے تار رو پہ جبریل آ کے عرض کی تھی یا رسول اللہ اللہ فرما دے انہوں کہہ دیو پچھلے آن دی معافی ہے آئندہ نہ کری دہیا پھر رو رہے میرے آقا فرما ہون کیوں رونا ہے عرض کی تھی سونا جب بھی ایک گناہ یاد تیرے رب نے وہ نہیں معاف کرنا فرما وہ بھی سونا عرض کی تھی سید العالمین صلی اللہ علیہ وسلم میرے گھر بچے دی ولادت دا ویلا سی تو میں دور کسے ہندوستان دی ملک کئی سال لی تجارت واسطے جا رہا تے بیوی نو کہہ کے گیا جب پتر ہویا تے پالویں تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے یا رسول اللہ میں چلا گیا تے کئی سال دے بعد آ کے میں جدو گھر دا دروازہ کھٹکایا ایک چھوٹی سی بچی دروازہ کھولیا تے میں نے پوچھ دیا تو کون ہے میں پوچھے تو کون ہے دھیاں والے بیٹھے ہو انہاں تیاں نو پیواں تے علامہ صاحب بڑے مان ہو گئے عید دن گزرے نا
کدے غور کر کے دیکھا جی چھوٹیاں بھی ہومن تے ویراں تو کپڑے نہیں منگدیاں جُتی نہیں منگدیاں ابو کولوں منگدیاں کیونکہ دھیاں دا مان باپ ہوندے نے دھیاں دا مان باپ ہوندے نے پیو جوندے ہون تے انج لگدا جی میں سارے بازار دے کھڈونے ہی میرے نے میں جدے تے ہاتھ رکھنا ابو نے لے دینا دعا کریا کرو کوئی یتیم نہ ہوئے تے کسے دے سر تو باپ دا سایہ نہ جاوے یار آج بھی کو بھائی اپنی بہن چھڑک مار دے نا تے وڈیرا جہاں باپ تڑپ کے کندر خبردار میری دھین کو چھڑک نہ مارے تو آڈا کچھ نہیں کھان دیا دا پیو آجا جوندا ہے اس میں لگتیاں تے مان پیوان دی ذات تے بات جان دے بیٹی نو اپنے باپ تے خورے کنہ کو مان سی جنہیں ابو اجے بیکھیا بھی نہیں انہوں خیال تے آؤں گے ہون گے نا ابو نے اتنے سالاں دے بعد انہیں تے میرے لکھلونے لے کے آؤں گے ابو میرے واسطے کپڑے تے جوڑے تے جتیاں لے کے آؤں گے بیٹی جنہیں باپ بیکھیا ہی نہیں دائی عقل بھی پوچھے تو کون ہے بچی بڑے مان نال کہنے لگی آنے والے ہم اپنے ابو دی بیٹیاں میں اپنے بابا دی بیٹیاں میں اس گھر دے مالک دی بیٹیاں عرض کی سونیا میرے لبا چو نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہیں تے گھر دا مالک تے میں اس گھر دا مالک ہوں عرض کی کملی والے میں لایا کیا بچی نے میری لتن جب اور لے آؤ رو کے کہنے لگی بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں رواں ویکھ دی رہی ہوں میں تینوں باجاؤں اور دی رہی ہوں عرض کی تھی کملی والے بچی نو تھکاؤں اور اپنی بیوی نو پوچھے کون ہے او دی ماں نے ہاتھ جوڑ لے رو کے کہنے لگی دایا مری نہ تیری بیٹی اپنی ماں دی جان عرض کی تھی سونے بچی دی صورت میرے ناول مل دی ہے اینی پیاری بچی میرے خون نے کھولا مارے دل کی تا بیٹی نو سینے لاوا پھر خیال آیا لوگاں اکھنا ساڑیاں زبن کردہ رہا ہے اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی میں اپنی بیوی نو یکھے نو تیار کر دفن کرے آماؤ کوئی منو بیٹی دا باپ نہ یکھے عرض کی تھی سونے دی ماں نے قدم پھڑ لے کہنے لگی دایا مرینا کہ دی ماں مر جائے گی بڑے چاوانل پال دی رہی آؤ عرض کی تھی سونے بیوی نو تھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل والے جا رہے آؤ وہ بیٹی راج میرا موچ مری ہے میں نو پیار کر دی ہے کالے کہن دیئے بابا کتے ٹر گیا سے میں تیریاں رواں ویکھ دی رہی ہوں میں تینوں واجوں مار دی رہی ہوں جدوں لوگاں دے باپ اپنے پتروں نال پیار کردے رہے میں تینوں بڑا یاد کر دی رہی ہوں کہن لگی بابا میں بچیاں نو کہندی سا بابا آن گے میں نان کے جاواں گی میرے بابا کھلونے لے کے آن گے کہن لگی بابا آگے ہیں آجا نان کے چلنے آجا مینو کھلونے لے دے بابا جوڑے لے کے نہیں آیا مینو جوڑے لے دے عرض کی تھی سونیا میں بچی نل بول دائی نہیں کملی والی آج جنگل آیا بچی نو دھوپے بٹھا کے دی قبر کھود رہے آؤ وہ بچی اپنے دو پٹے ناول میرا پسینہ صاف کر دیئے مینو پانی پیلن دیئے نالے کہندی بابا سمیں آ جاؤ بڑے سالہ دا تھکے آیا ہے آجا گھر چلنے عرض کی تھی سونیا میں بچی نل بول دائی نہیں اولادا والے آج بھی ادھی رات ویلے باپ گھرے آوے پتر سو جاندے اج بھی دھیاں پیواں دھیاں راواں اڑیک دیاں نے اج بھی باپ گھرے آوے کوئی نصیبہ والا پتر باپ دے سینے لگدا ہے اج بھی دھیاں دوڑ کے پیواں نوں جفے مار لیندیاں نے عرض کیتی کملی والے قبر تیار ہوئی بچی قریب آئی مانو قبر دی دھکا مارے بچی دیاں چیخاں نکل گئیاں میں مٹی پاندا رہیا انہیں نکے نکے ہاتھ جوڑ لے کہن لگی بابا مرینا میں تے تیریاں راواں ویکھ دی رہی ہوں بے بابا مرینا
نہ کہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواگی تے بابا مری نہ میں جوڑے بھی نہیں وگدی بابا مری نہ میں کھلونے نہیں مگدی بابا مری نہ کو جوڑے تو زندگی گزار دیوانگی عرض کی تھی سونے میں مٹی پھندا رہا او بابا بابا کر دی رہی عرض کی تھی کملی والے میری راتاں دی نیند مک گئی آؤ میرے دنہ دا آرام ختم ہو گیا اج بھی رات نو لیٹنا کنا چو دیاں بابا بابا دیاں بازائیں دیاں نے عرض کی تھی سونے میں نکے نکے ہاتھ جوڑے کہن لگی بابا اے بھی نہیں کہندی مرینا تیری بیٹی مار جاؤ کر جاندی وار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی تھی سونے ترس نہ آیا میں مٹی پاندہ رونے آسماؤں والے بیٹھے آؤ کہن لگی نیلی چھت والے آؤ انہاں بیٹیاں نو پیدا ہی کیوں کرنا ہے ادو تک مردیاں رواں گیا کہن لگی ربا میں سنیا تیرا ایک نبی ہونا ہے انہیں آ کے بیٹیاں نو سینے نال لونا ہے کہن لگی بے آنا والے آؤ ذرا جلدی آ جاتیاں مر چلیاں نہیں عرض کی تھی سونیاں بچی دبنے ہو گئی میرے آقا نہ رہے سرکار دی داڑھی مبارک ترے ہو گئی صحابہ دھڑا مار کے رو رہے کسے آقا دایا آؤ چپ کر جا کیوں پہ نبی نو رلانا ہے میرے آقا نے فرمایا دایا آؤ ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ جڑی محمدیاں دی کہیں کر دی ٹر گئی